دا اس توں وڈا ثبوت ہور کی ہو سکدا اے؟ کالو نے جتھے السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ 13 جولائی 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film but Bahadur. بٹ بہادر جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اداکار سلطان راہی۔ ایدھر ویکھ ماں۔ نجمہ۔ نی اوہناں نوں دیسی گھیو کھوا۔ ایس عشرت چوہدری۔ جے اج بچ کے جاویں گا تے فیر۔ افضال احمد۔ جیہنوں بدمعاش کہندیاں میری گردن۔ ادیب۔ دی قبر دا نشان لبھدیاں تکلیف نہ۔ صبیحہ خانم۔ کیہنے کیتا اے تے لاش کتھے غائب ہو گئی اے؟ تے اس فلم دا جیہڑا موضوع ہے، لڑائی، مار کٹائی، قتل، انتقام، اس موضوع تے اس فلم نوں بنایا گیا ہے۔ سلطان راہی نے اس فلم دے وچ اکبر بٹ the کردار ادا کیتا ہے، جس دے والدین the role اداکار الیاس کشمیری اور صبیحہ خانم نے ادا کیتا ہے۔ بچپن وچ بٹ جیہڑا ہوندا ہے الیاس کشمیری، اس نوں اک پلاٹ دے تنازعے اتے کالو بدمعاش قتل کر دیندا ہے۔ کالو بدمعاش دا جیہڑا کردار ہے او اداکار ادیب نے ادا کیتا ہے۔ اور نہ صرف اوہ بٹ نوں قتل کردا ہے، بلکہ اس پلاٹ دے اندر اوہنوں دفن کر کے اسے پلاٹ دے اتے مجرا وی کرواندا ہے، جس دا رابعہ نوں بڑا دکھ ہوندا ہے۔ رابعہ دا کردار اداکار صبیحہ خانم نے ادا کیتا ہے، جیہڑی بٹ the والدہ ہوندی ہے۔ جدوں اوہ بٹ نوں قتل کر دیندا ہے تے اس دی بیوی رابعہ جیہڑی ہوندی ہے صبیحہ خانم، کالو بدمعاش دی نیت اس تے خراب ہو جاندی ہے۔ اوہ اس دی عزت لٹن دی کوشش کردا ہے، لیکن رابعہ جیہڑی ہوندی ہے اپنے آپ نوں بچان واسطے اوہ اپنا چہرہ جیہڑا نا اوہ ساڑ دیندی ہے۔ میں تہانوں ایتھے ایہہ سوچ کے بلایا سی صاحب بہادر کہ مینوں اک بٹ ملے گا۔ سلطان راہی ہوندا ہے، اوہ جوان ہو جاندا ہے اور جوان ہو کے اوہ پڑھائی چھوڑ دیندا ہے۔ پڑھائی چھوڑ کے اوہ اسلحہ پکڑ لیندا ہے اور بدمعاش بن جاندا ہے اور ماں نوں آ کے دسدا ہے کہ دیکھ ماں، ہر قسم دا اسلحہ ہتھ وچ پکڑ کے ماں نوں دسدا ہے کہ ویکھ ماں، میں کنیاں ڈگریاں حاصل کیتیاں۔ اور افضال احمد نے اس فلم دے اندر یوسف بٹ the کردار ادا کیتا ہے، جیہڑا کہ صبیحہ خانم دا بھرا ہوندا ہے۔ اور صبیحہ خانم جیہڑی رابعہ ہوندی ہے، اس دے والدین نوں پتہ چلدا ہے کہ کالو بدمعاش نے بٹ، رابعہ تے اوہدے پتر نوں قتل کر دتا ہے۔ وقت گزردا ہے، بچے جوان ہو جاندے، جیہڑا یوسف بٹ افضال احمد ہوندا ہے، جیہڑا کہ الیاس کشمیری دا سالا اور سلطان راہی دا ماما ہوندا ہے۔ جیہڑا یوسف بٹ ہوندا ہے افضال احمد، اوہ پولیس انسپکٹر بن جاندا ہے اور جیہڑا بٹ ہوندا ہے سلطان راہی، اوہ بدمعاش بن جاندا ہے۔ بٹ بہادر جیہڑا ہوندا ہے، اوہ پولیس دے کول جاندا ہے اور پولیس نوں اپنے پیو دے قتل دے بارے دسدا ہے، لیکن پولیس جیہڑا نا ثبوت منگدی ہے اور ثبوت نہ ہون دی وجہ توں بٹ پولیس سٹیشن توں مایوس ہو کے آ جاندا ہے۔ اس فلم دے اندر ادیب دے تن پتر ہوندے نیں اور اک دھی ہوندی ہے۔ پتر اقبال درانی، الطاف خان تے شاہ نواز۔ تے جیہڑی اوہدی دھی ہوندی ہے، اوہدا کردار اداکار عشرت چوہدری نے ادا کیتا ہے۔ ایدھر ویکھ ماں، تیرا پتر کنیاں کو ڈگریاں لے کے آیا اے۔ ڈگریاں دا۔ نجمہ نے اس فلم دے اندر رانو دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ بٹ بہادر دے نال پیار کردی ہے۔ اور نجمہ دا اس فلم وچ خاص کوئی کم نہیں ہے، لیکن سلطان راہی نے بڑا ہی بہترین کم کیتا ہے۔ اور جیہڑے ادیب دے پتر ہوندے نیں، اوہناں دی بٹ they نال لڑائی ہوندی ہے۔ اوہ بٹ نوں زخمی کر کے اوہدی ماں دے کول چھوڑ جاندے نیں۔ رابعہ نوں اپنے پتر نوں ویکھ کے بڑا دکھ ہوندا ہے۔ پولیس جیہڑی ہوندی ہے، اوہ مسلسل بٹ they پچھے ہوندی ہے اور اوہنوں گرفتار کرنے دی کوشش کردی ہے اور اوہدے گھر تے وی چھاپا ماردی ہے، پر اوہناں دے رستے دی دیوار رابعہ بن جاندی ہے۔ اور جدوں یوسف بٹ افضال احمد ہوندا ہے، اپنا تعارف کراندا ہے تے رابعہ نوں پتہ چل جاندا ہے کہ ایہہ اوہدا چھوٹا ویر ہے، لیکن اوہ اوہنوں محسوس نہیں ہون دیندی۔ کچھ عرصے بعد جیہڑا کالو بدمعاش ہوندا ہے، اوہدی دھی دی منگنی ہوندی ہے اور اوہ سارے شہر وچ اعلان کراندا اے، اشتہار لگاندا اے تاکہ بٹ اشتہار پڑھ کے آئے اور اوہنوں قتل کر سکے۔ ادیب جیہڑا کالو بدمعاش ہوندا اے، اوہنے کرائے دے غنڈے اکٹھے کیتے ہوندے نیں، جنہاں دے نال بٹ the لڑائی ہوندی اے اور بٹ اوہناں نوں زخمی کر کے فرار ہو جاندا اے۔ اور یوسف بٹ ہوندا اے، اوہ مسلسل پچھا کردا اے اور بٹ بہادر نوں گرفتار کرن دی کوشش کردا اے، اوہدے گھر وی چھاپا ماردا اے دوبارہ۔ اوہدی ماں جیہڑی ہوندی اے، اوہنوں اپنی پرانی تصویر وکھاندی اے اور وکھا کے اس نوں پتہ چل جاندا اے کہ جیہڑی رابعہ اوہدی سگی بھین اے۔ بٹ بہادر جیہڑا ہوندا اے، اوہ دوبارہ کالو بدمعاش دے گھر تے حملہ کردا اے اور اوہدی دھی نوں گھنگرو پوا کے نچاندا اے۔ کالو بدمعاش جیہڑا اس وقت اوہ گھر وچ موجود نہیں ہوندا۔ خیر، جدوں یوسف بٹ نوں پتہ چلدا اے کہ جیہڑا بٹ بہادر اے، اوہ اوہدا بھانجا اے، تے اوہ پولیس دی نوکری جیہڑا نا چھوڑ دیندا اے تے اوہ بٹ they نال ہو کے انتقام لیندا اے۔ کالو بدمعاش جیہڑا ہوندا اے، بکا ڈاکو ہوندا اے۔ بکے ڈاکو دا کردار اداکار چنگیزی نے ادا کیتا اے۔ چنگیزی نوں جیہڑا کالو بدمعاش ہوندا اے، اوہ بیانہ پکڑاندا اے کہ بٹ نوں اس نے قتل کرنا اے۔ بکا جیہڑا ہوندا اے، اوہ بیانہ پھڑ لیندا اے۔ بٹ گرفتار ہو کے جیل چلا جاندا اے۔ جدوں بکے نوں پتہ چلدا اے کہ اوہ وی گرفتار ہو کے جیل چلا گیا اے، بکا وی جیل پہنچ جاندا اے اور بٹ اتے جیل وچ حملہ کر دیندا اے۔ بٹ تے اوہدی لڑائی ہوندی اے اور اوہناں نوں زخمی کر دیندا اے۔ بٹ نوں عدالت وچ پیش کیتا جاندا اے، جتھوں بٹ فرار ہو جاندا اے۔ اور بکے ڈاکو نوں جدوں پتہ چلدا اے کہ اوہ فرار ہو گیا، اوہ وی اوہدا پچھا کردا اے اور فرار ہو جاندا اے۔ بکا جیہڑا ہوندا اے، اوہ رانا نوں چک کے لے جاندا اے، لیکن یوسف بٹ آ جاندا اے اور اوہنوں بچا لیندا اے۔ بٹ جیہڑا ہوندا اے، اوہ اغوا کر کے لیاندا اے کالو نوں اور اسے پلاٹ تے گھنگرو پوا کے نچاندا اے۔ بکا جیہڑا ہوندا اے، اوہ اپنے ساتھیاں دے نال حملہ کر دیندا اے اور اس حملے دے دوران رانو بٹ نوں بچاندے ہوئے ہلاک ہو جاندی اے تے دشمناں نوں مارن توں بعد جیہڑا بٹ بہادر اے، اوہ وی ہلاک ہو جاندا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔